ميران دي هاي تانغ علي دي دي مرحبا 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 جي وان دیکھا نقش بھراواں دے ہائی تانگ علی دی دی کو میرے بھائی کار اوکی جی ہائی سفر دی پنج ٹری شام وچوں ملی رخصت جہاں اجڑی کو میں تہاڈے تے سوال کرنا جی میں گئی آئی ولی اوئے بسم اللہ کائنات وچ پہلا کہہ دیے امام سجاد جے کو حاکم دے ون غریب دے کن ون بسم اللہ جی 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 بی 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 دی حسرت آئی میں ونیا بھیراواں دے نقش دیکھاں اجر کمل اللہ کار اوکھی منزل شام دی اجڑی آ پہنچی ہے سفر دی وی کو آ ڈٹھی ہے قبرا ویراں جا نہیں ویر ملے اجڑی بسم اللہ اجر قبل اللہ نو میرا گن کے آئی آئی جد رہائی ہوئی ہے کوئی بھیڑ ہوئے بھیرا ہوئے اللہ نہ کرے کہیں شریف دیاں بھیڑا قید ہو مرد قید ہوں دے راندن جرن قیدی چھٹن حسرت ہوں دی نے آدن کوئی بھیرا پوشاکاں لے کے آیا کھڑا ہو سی کوئی بچڑا امامے گن کے آیا کھڑا ہو سی جڑے ویلے یزید آدن وانج سجاد ریاؤ غریب آسے پاسے دیکھ کے آدھے میرا کیا بچایا ہی جو وطن تے والا وطن آج قبل اللہ میرا کچھ بچائی میرا آج اکبر میرا ہویا میرا بابا حسین ہویا میرا چاچا غازی ہویا پاں سونا لگیا میں وطن تے بنیا آج قبل اللہ عزادارو ہی ملون حکم دیتا لوہار کو سر کیا دے لوہار جلدی کر بیمار دے زیور لا تھکرا لوہار زنجیر لاوان لگا ہتھاں دے زنجیر لایوس لوہار خاموش کمر دے لایوس لوہار خاموش پیراں دیا بیڑیاں لوہار خاموش جڑا گردن دا توک لاوان لگا نا اے بھاویں جے جڑا ظالم ائی روندا روندا زمین تے بہ گئی ہے یزیز دے کیوں رونا ہے ادے اللہ لعنت کری دیکھ تے صحیح غریب دا گوشت زنجیر کھا گئے بسم اللہ گردن دیا ہڈیاں نظر پیاں بسم اللہ اجر کمل اللہ پورے دو سال رکوع وچ نماز ادا کرن والا اج قیام دی حالت وچ ماں دے سامنے آ کھڑے اماں مبارک بی بی ادی کئی مبارک میرا اکبر ول اماں دے میرے زیور لائے گئے بی بی ادی ہائے میری قسمت ساریاں بی بی ادی کیوں وائن کیتے رو کے ادی اج میری 4 سال دی دھی سکینہ ہوئے آج لے کے آ میرا دے زیور لتھے آ دی ای میرے ویر کدا کہدا رہا ہو بسم اللہ بسم اللہ اما یزید دے وطن تے ول ونجو بی بی ادی انج نہیں میرے کچھ مطالبن اما کیڑے کیڑے بی بی ادی اونوں آکھ میرے بھرا حسین دا سر دے اجر کمل اللہ جڑے حال تک نہیں رونے تو دے واسطے محنت بیا کرنا بی بی ادی اونوں آکھ میرے بھرا دا سر دے وے اماما دے وے ابا دے وے بی بی ادی کبا دے وے بی بی ادی اون کو آکھ مندری دے وے نال میرے بھرا دی انگلی دے میرے بھرا دی انگلی دے بی بی ادی جڑا لوٹ دا سامان اون کو آکھ دے وے
بیبی آدیا سارے مطالبے میں دے سیساں بیا ہر بیبی کل پوچھے سامنے ترے بیبیاں بیٹھیاں نہیں انہاں دے نال تائیں گل نہیں کرنی میں آپ گل کرے ساں کیڑیاں کیڑیاں ایک سامنے اصغر دی ماں بیٹھی بیبی ٹوری ہے بیبی آدی بھر جائی دسا تیرے ہی کوئی مطالبہ ہے او چھوٹی اولاد لیں بیبی رو کے آدی سین تو ارے زیور لتھے میں خوش ہوئیاں سجاد نواک منت لاوے یزید نواکھے چا سجاد میری دیدیاں رسمیاں لاوے بی بی آدھیا کیوں آدھیا رو کے آدھیا ہر رات میں نو دھی خوابچ ملن آن دیئے میری دید ہاتھ بدے ہوئے اندن میں کو رو کے آدھیا ماں میرے ویر نواک میری رسمیاں لاوے آدھیا میں نو قبر چسگر بھرا ملن آن دائے میں بھرا کو گال نالا سے میں بھی رہا نگا اللہ لازک عجرکم اللہ نال بیٹھیاں نگازی دیاں دیاں بی بی نہیں آکیا وفادار پیو دیاں دیاں وفاد خالق عباس دیاں دیاں بی بی حولے دیاں دیو مجبور پیو دیاں دیاں مجبور پیو دیاں دیاں کوئی توالی مطالبہ ہے آدھیانی امنت لاسا کوئی کواری بابے دا سار گھنڈے میں بھی آدھیا کیا کرے سو آدھیان بابے دا سار ہتھاں تے چاکے تیرے چہرے دے قریب انجگن سو اکسو سنیاں ڈے کے ہوا زینبے جندی خاطر درختاں تو پکھی اڑین دا حضروں کو براللہ مطالبے پورے ہوئے اللہ دا حویلی ملی بی بی دسا میں کیوں آئی اشاق عجرکم اللہ شام دیا عورتہ معافی منگی سین ویندی پہیے سکو معافی دے سکو پتہ کوئی نہیں بی بی آدھی معافی ہو گئی آدھی انہیں نہیں کوئی شام دا کام ساڑے ذمہ لا بی بی آدھی میرے بھرا دیا دعا مانتا ہے ہک تا میں نال گدی ویندیا ہک میرے بھرا دیا مانت اتھائیں شام سام گئی ہے بی بی آدھیا میری دیدی قبر جرج میرا آتاوے میری دیدی قبر تے لگیا ونجائے ونج کے چراغ ونج بلائے ان کوئی ناکے جو آج ایندہی کوئی وارس ہوئے حضرکم اللہ سن سو عورت آدھیا ان بی بی سکو کی میں پتہ لگ سی بسم اللہ عورت آدھیا ان بی بی سکو کی میں پتہ لگ سی تیری بھتری دی قبرے بی بی آدھی قبرستان لگیا میں سونا دیکھ سو ہر قبر تے چراغ پیا بلدہ ہو سی ایک جھکی جائی قبر ہو سی جڑی تے چراغ نہ ہوئے سمجھائے ہوا رول موئی دی قبر عجرکم اللہ بی بی آدھی امان سجاد یزید رواق ترائے ماں ملیوے ترائے ماں مال بشیر بہاری اماں کنا بندے سمجھے بی بی آدھیا ترائے مامل بشیر مہاری اماں غیر محرم دنا کیوں چاہے بی بی آدھیا بھامے غیر محرم ہے میں کون دی وفا نہیں بھول دی ہوں دا احسان نہیں بھول دا اماں کیڑا احسان بی بی آدھیا جڑا نو لاکھ نچ دا اے پانی ودا مرین دا آئی بی بی آدھیا جڑا بازار آئی ام نا اے مون بے پاس کر کے آدھا ودا آئی وطن تے مر گئی ہوئے آئی نہ حرامی نہ اہل مولی ہوئے آ تیری ماں دا جنازہ درات لڑی عجرکم اللہ بشیر مہاری ترائے معمل گھن کے آکھڑے ٹبے کربلا دے قریب حالے دو میل منزل دور آئی دو میل منزل دور آئی سامنے ایک کاشتکاریں جیڑا فصلان کو پانی لائی و دے نگاہ پئیس ترہ مامل لٹھس آسمان علی پاس مو کر کے دے میرے اللہ کڑا میں سن سان جو زینبی واللہ عجرکم اللہ موقع دے مضمون جی کڑا میں سن سان عجرکم اللہ جو حسین دی بینی واللہ ہے عجرکم اللہ سنے علی دی دی وین بی بی آدھی سجاد معمل رو
اما کیوں حالے تے منزل دور ہے بی بی ادی میری ہوا منزل ہے جتھے میرے بھرا دا کوئی مکانی ہو بسم اللہ سجاد سامنے دیکھ کوئی مرد ہی وین کھڑا کریں دی سجاد اے سڈا شیعہ اے سڈا منن اللہ میرے بھرا حسین دا نا چاہ کے روندا کھڑائی وانوں کو کری بلا گن اورے غریب قریب آئے سلام کیتا السلام علیکہ یا عبداللہ اے بندہ خدا میرے سلام اس سلام دا جواب تا دیتے ہیں ایسے طریقے نال جواب دیتے ہیں جو سجاد دی رت ود پئی اے سلام دا جواب لے کے آدھے علیکہ سلام چٹی ڈاڑی اللہ سلام بیمار کمر سدھی کر کے ادن سنان میں ضعیف نہیں میں بیمار بسم اللہ میں ضعیف نہیں میں بیمار اے آدھے بیماری کتھو لگی اے غریب دی آواز آندی بازار آدھے علاج کیوں نہیں کرایا امام فرمیندن کیوں کراوا میرا علاج دنیا تے کوئی نہیں آدھے ساری بستی دا حکیم جڑا غریباں دا علاج مفت کر دے امام فرمیندن نا گھنوان میرا علاج دنیا دے حکیمہ کول کوئی نہیں آدھے کیڑی مرض لگی ای سید دی آواز آندی میری مرض دا نائے غیرہ آدھے کیڑے ویلے لگی ای امام فرمیندر جدا ماں کھلے والا نا او بازار چھٹر دی ڈٹھی ہے بسم اللہ آدھے کوئی گل نہیں تیرا علاج حکیمہ کل کوئی نہیں تا کوئی مسئلہ نہیں آؤ سامنے دے کے ڈبا نہیں ہے کوئی جنت مولا بڑی ہے اتھے او پیرانن جڑے نبیان دا علاج مفت کر دن جڑے فرشتیاں دا علاج کر دن آؤ میں تھے کو گھینوے نا تیری مرض دا چھفاؤ سی او ماتمی اور سلے امام دی آواز آنی میں کو اتھے تو گھینوے نا سگا